پوچھیا عید دے چن کولوں کسے پوچھیا عید دے چن کولوں کسے تینوں بھی عید کرئی ہے چن آکھیا میری زندگی وچ ایک ایو جئی رات تائے چن آکھیا میری زندگی وچ ایک ایو جئی رات تائے وچ ملک عرب دی دھرتی تے ایک سونے اگل پوئی ہے اس اگل نماز اشارے دے میں ٹوٹ کے عید منئی اس اگل نماز اشارے دے میں ٹوٹ کے عید منئی سرداریاں مختاریاں آقا دے ختم ہو گئیاں سرداریاں اتنی سرداری کسی کے پاس ہے کہ چند توڑے پھر جوڑے سرداریاں مختاریاں آقا دے ختم ہو گئیاں دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں آقا دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں آقا دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں چن توڑ کے جوڑے گنا سورج پچھا موڑے گنا چن توڑ کے جوڑے گنا سورج پچھا موڑے گنا اے عظمتاں سن ساریاں آقا دے ختم ہو گئیاں اے عظمتاں سن ساریاں آقا دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں مدبن دے وچ بچاوے کیڑا معاشر دے وچ چھڑاوے کیڑا مدبن دے وچ بچاوے کیڑا معاشر دے وچ چھڑاوے کیڑا لجپالیاں ذمہ آقا دے ختم ہو گئیاں اب ذرا شرک
کے غور کریں مدفن دے وچے بچاوے کیڑا معاشر دے وچے چھڑاوے کیڑا لجپالیاں ذمہ داریاں آقا تے ختم ہو گئیاں لجپالیاں ذمہ داریاں آقا تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں رتبہ کسے پاڑا ہی نہیں نبی ہر کوئی آنا ہی نہیں رتبہ کسے پاڑا ہی نہیں نبی ہر کوئی آنا ہی نہیں نبوت دیاں بلواریاں آقا تے ختم ہو گئیاں نبوت دیاں بلواریاں آقا تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں آقا تے ختم ہو گئیاں